کتاب کا نام جامع المعجزات، اردو عربی دوئیں مزمان لکھے کتی انہوں نے پڑھ لیا. سبحان اللہ. سونے سونا جی اسا سنے آئی بھئی مدینے پاک دے کتے بھوک دے نہیں، پر اے میرے ساتھی دی پلی چھیک لئی سو، بوٹی چھیک لئی سو. سونے فرمایا چال کے پوچھ لئی نے ہے کیوں پٹیا سو. توجہ ہے لیکن ایک گل سونے دی جٹ بھی رائی تمر تک سے مدینے پاک دے کتے کھلوتے چار، ایک غلام لگیا اس پراٹھا لیا بھئی مدینے پاک دے کتے کو نظر نیاز پیش کرا، پراٹھا لائے کے کتے انہوں سٹیا، کسے کتے منہ نہ لائے. سبحان اللہ. وہ سوچیا بھئی ساڑھے پاکستان دے کتے ہڈیاں رگڑ جاندے، انہوں نے پراٹھا سٹیا نہیں پہ کھاندے. رومن بہ رہا کوئی غلطی تو نہیں ہو گئی، مدینے پاک دے کتے نظر ہی نہیں قبول کی تھی. ایک غلام ہور لگیا اور سکھیا میاں رونا، اے پاکستان دے کتے نہیں ہیں، مدینے پاک دے کتے نہیں. کیا کرا؟ فرمایا ٹکڑا دے روٹی پراٹھا چاہ ایدے چار ٹکڑے کر، ہر کتے نو اپنا اپنا ٹکڑا سٹ، ہر کتا اپنا اپنا ٹکڑا چیسی. کوئی کتا کسے کتے دا حق نہیں کھانا، او کتا ہو کے کتے دا حق نہ کھاوے، تو برا ہو کے بھین دا حق رگڑے لانا دے دے. توجہ ہے تو نہیں میرے پاس؟ سبحان اللہ. سبحان اللہ. اس نے میں کہتا ہوں سبحان اللہ. سینے دا دور اچھی آواز، میری آواز اچھی ریس کے برکت، عمارے برکت، سیاحت برکت، ایمان برکت، کاروبار برکت، سب دیا جھولیا رحمت نال بھری ہوئی. سونے دی محنت قبول ہو. سونے فرمایا پوچھ لینے ہیں کیوں پٹیا سے. سونے جو لگے نا وہ کتی پچھو پچھو قدم مدی چومے. سونے فرمایا اگے میرے غلام لگے انہوں نے پاٹ لیے جو ہوں میرے وجہ کو قدم چومنی. سونے اے ہوں میں تیرے غلام تے میں بڑھا. سونے غلام تیرے عمر تا میں بڑھا. سونے فرما کیوں بڑھے آئی؟ سونے اے تو کلمہ پڑھ دے آن صدیق عمر پاک نو بھوک لے جان دے آن میرے کو برداشت نہیں آیا. میں تو جو ہے اور صحابہ پاک دی گستاخی تک کتیاں کو برداشت نہیں ہوندی. تو کس منہ نال کلمہ پڑھے ہے تو دس اور وہ آصف علی بھی کتا صدیق پاک دا کتا وہ جتھے بھی گیا ہے انہوں چھوڑی بھی نہ ہوئے. صحابہ پاک دا گستاخ تے سوکھ دی زندگی جیوے. دین تو میں اپنا مقائی بیٹھا ایک شیر پڑھا چاہتا میں مطلب جان چاہتا. یہ نہیں تو مجھ سیکنڈ لاس اور جی میں نات خان آتے نا آخری تو پہلا شیر مڑو وہ پروگرام سنے بنی یار نبی دے یاران دا بنی یار بنی یار نبی دے گنگا بول نہیں سکتا ران مرید نو چھٹی ڈورے نو سنی دا نہیں. کوئی اممہ دا مرید بیٹھا تھا میرے نال پر سی بنی یار نبی دے یا اللہ جڑا اسے پڑے مدینہ پاک جا کے پڑے بنی یار نبی دے
بن یار نبی دیا یاران دا بن یار نبی دیا شک ہوئی تا چل مدینے سبحان اللہ